قصیدہ سننا ہے زین بدار کرنا رجب دی تیرے آئے علی دے گئے علی آیا بہارا مسکرا پے رجب دی بہت مہربانی شرازی صاحب توجہ دے طالبہ کائنات دی قیمت دا شعر سنا رہے ہیں اسد کی بیٹی اسد کی ماں کعبے دے اندر بی بی آ گئی علی دا نزول ہویا منبر دی قسم اے جڑے پیدا ہوندے نے روندے نے جڑے نازل ہوندے نے سجدہ کردے نے توجہ علی پہلو ماں دے پہلو سجدہ کیتا ہن پہلی غذا ماں دتی کی ہے ماں دا حق ہوندا ماں پہلا دودھ پیاؤ نہیں آ علی دی والدہ علی نو آکھیا کی یہ پہلی غذا زین بیدار کرنا ہاں بھائی میرے چڑھ گئے میری سہیل زمانے دا امام تو میرے چڑھ گئے میری سہیل زمانے دا امام تو سبحان اللہ حیاما مسکرا پہیا قربان جاوا ویر آیا پھر آیا یا رسول اللہ بچہ نہ بولے نہ کچھ کھاتا ہے نہ پیتا ہے سرکار آ گیا جاگا گلی بھوک نہیں لگی انہاں کہ مہمان تو آڈا ہوا تو کاما کسی اور کول غذا ملی نبی زبان چسائی کائنات دی زبان کائنات دے شہنشاہ دی زبان ہلی نبی نے فرمایا کیڑی گل میرا خون میری جان تیرے جاوا میں قربان او میرا خون میری جان تیرے جاوا میں قربان ایک صلوات پڑھو والے محمد دی ذات تے وہ کون ہے ہمیں جو الفت حیدر سے روک دے ہاں ہاں توجہ وہ کون ہے ہمیں جو الفت حیدر سے روک دے اور خود کو وہ نعرے جہنم میں جھونک دے
مولا علی کا مسجد میں تجھ کو نعرہ لگانا ہے ناگوار، جا کعبہ میں علی کو آنے سے روک دے۔ لبے آئی نہیں رانما کوئی، لبے آئی نہیں، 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 لبے آئی نہیں رہنما کوئی، لبے آئی نہیں، لبے آئی نہیں رہنما کوئی، لبے آئی نہیں، لبے آئی نہیں رہنما کوئی، لبے آئی نہیں۔ رہنما کوئی، لبے آئی نہیں، لبے آئی نہیں، ہاں بھائی رہنما کوئی، لبے آئی نہیں۔ ساری دنیا پھر پھر تکیا دیکھ لئی ہر جا، ساری دنیا پھر پھر تکیا دیکھ لئی ہر جا، اللہ دی کائنات دے اندر پیر علی ورگا کوئی لبے آئی نہیں، پیر علی ورگا کوئی لبیا نہیں۔ ذہن بیدار کرنا، میں دسنا میرا پیر کون ہے۔ عیسیٰ پینگے جو بولیا علی آکھا وڈی گل نہیں، کوئی وڈی بات نہیں، او ساڈے دروازے تے نو کرے۔ آ میں تعارف کرا رہا کیڑا مرشد ہے کیڑا پیر ہے۔ ذہن بیدار کرنا، اللہ والیاں بولیاں بولے تے نعت کے قرآن، اللہ والیا بولیا بولے تے نعت کے قرآن، کول فیل تو ظاہر ہوے کل دا کل ایمان، کول فیل تو ظاہر ہوے کل دا کل ایمان، اکھن اللہ کن اللہ چہرہ وجہ اللہ، اکھن اللہ کن اللہ چہرہ وجہ اللہ، کوئی لبیا نہیں۔ آمد سنچانا شرادی صاحب توجہ کرنی ہے، ساڈا پیر کون ہے؟ انہوں تے چولوں تے بوٹیاں نہیں لبدیاں۔ ہاں میں اپنے پیر دے تعارف کرا رہا ہوں، کیڑا میرا پیر دین بیدار کرنا، کون ہے جیڑا نال اشارے سورج نو پلٹاوے، کون ہے جیڑا نال اشارے سورج نو پلٹاوے، اپنے ہاتھ نال مار کے جیڑا ٹھوکر نال جگاوے، اپنے ہاتھ نال مارک جیڑا ٹھوکر نال جگاوے، دعوے دار سلونی دا کوئی دوجا نہیں ہویا، دعوے دار سلونی دا کوئی دوجا نہیں ہویا، ود زمین تو دسے جیڑا آسمان دیرا کوئی لبے آئی نہیں۔ لعنتی کڈو سچیاں، ایک سیدھ دی فرمائش پوری کرن لگا، نوجوان ایک فرمائش کی تھی، اے قصیدہ لانتی کڈو پچھلے دن اچھے میں لکھیا پڑھیا، بھی پورے ملک اچھے پڑھیا جا رہے ہیں۔ اصل شرازی توجہ کرنی ہے گالے بے، جڑا جشن دا دشمن ہوئے ہو بھی لانتی، جڑا علی جڑا محمد سرکار دا دشمن ہوئے ہو بھی لانتی، پنجہ بارہ دا چودہ دا دشمن او بھی لانتی، تے جڑے لانتی ہے ساری دنیا نے پتا ہے، سنو نا چامن دی لوڑی کو نہیں۔ آو آج رال کے فرمائش بھی پوری کرتے، جشن ہے تے جشن جناب نے سنائی ہے، لانتی نے او لانتی نے، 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 کون کون او لانتی نے، لانتی نے او لانتی نے، علی دا ملنگ حق سچ یاد آئے، علی دا ملنگ حق سچ یاد آئے، علی دا ملنگ حق سچ یاد آئے،
جنا جنا سيدان دا حق کھادا اے لانتی نے زین بدار کرنا مولوی تقرار ہو رہا مولوی آدھا ہے کالے کپڑے لے جنت تج نہیں جا سکتے ملنگا دا حیا کر لگے جی اساں جنت نہیں جانا تیرے پیو جانا جنت ساڈے مالکاں دی او نہ کہ نہیں نہیں تسی ہر ویلے علی علی کردے ہو ہور کسے دے ناں نہیں چاہندے تقرار ہو رہا تقرار ہو رہا ملنگ دی آواز دے کے آدھا اپنے رنگاں دے وچ سانو رنگنا سچی گل کہن تو توں ایویں سنگنا اپنے رنگاں دے وچ سانو رنگنا سچی گل کہن تو توں ایویں سنگنا تیریاں کتاباں وچ حساب لکھیا اے بندہ بن سپ وانگوں سانو ڈنگنا تیریاں کتاباں وچ صاف لکھیا اے بندہ بن سپ وانگوں سانو ڈنگنا رب دی سوالی نال او لڑ دے رب دی سوالی نال او لڑ دے بدھ دے دیار جڑے چما پاڑ دے لانتی نے کلندر پہلے بندے تلا